بیٹیاں بہناں سن رہی نے میں ترلا لواں گا دی بیٹی ہو بہنوں اللہ نے شان بڑا بنایا ہے اللہ نے مقام بڑا بنایا ہے اللہ نے عزت بڑی بنائی تیرے باپ نو تیرا محافظ بنایا تیرے بھائی نو تیرا محافظ بنایا تیرے جنابے والا بیٹے نو محافظ بنایا تیرے خامد نو محافظ بنایا ویکھی دنیا دے چکران تے آکے کسے دے گفٹ دے لالچ تے آکے ویلنٹائن ڈے تے جنابے والا بے حیائی والے کلچر دے لالچ تے آکے اور کسے دے موبائل دے لالچ تے آکے کسے دے پھول تے فلاور دے لالچ تے آکے کسے دی سستی چاکلیٹ دے لالچ تے آکے کسے دے ڈریس گفٹ دے لالچ تے آکے کسے دے پروٹوکول دے لالچ تے آکے ویکھی اپنی حیاء نو داغ نہ لگاوی۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دینا قاری القرآن محبوب عوام حضرت مولانا قاری آصف نذیر محمدی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ سامعین محترم، اللہ رب العزت دی حمد و ثنا دے بعد درود و سلام امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ میری دعا ہے اللہ تواڈا ہن تک بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے۔ تے ایتھے تساں بیٹھے ہو، ایتھے بیٹھے ہو تے کدے واسطے بھائی؟ جنہوں پتہ ہے میں کدے لئی بیٹھا صرف او بولے کدے واسطے بیٹھے ہو؟ بولو تے صحیح نا، کدے واسطے بیٹھے ہو؟ تے اللہ واسطے جدو بویے تے انج نہیں بویدہ جویں تساں بیٹھے ہو۔ کوئی او نکر ملی بیٹھا ہے، کوئی او دیوار۔ میری دعائے اللہ توانوں بیت اللہ دے لاگے بہنا نصیب فرمائے۔ پر تاں جے تسی ٹوواں چھڈ کے باہر کرسیاں چھڈ کے چادراں دیاں بکلاں چھڈ کے تے نیڑے آ کے بہو، زندگی دے چند دن نے تے کم از کم اللہ دے گھر دے اندر بیٹھے ہو تے اچھے طریقے نال ماشاءاللہ پوری لین لگی ہے۔ ایویں زیادہ ٹائم نہیں ہے تواڈا لینا، گفتگو پھر کسے لے کراں گے۔ بس ہن دعا آیا بال اڑاؤ پترو، اے سارے بچے اڑا لیاؤ، نیڑے آؤ بچے ایتھے ہونے، تانوں کوئی لنگر شنگر دا بھی انتظام ہے۔ آجو آجو نیڑے آؤ پتر جلدی۔ باہر والے ساتھی پتہ نہیں ایتھے بارڈر لائن ہے جڑے کراس نہیں کر رہے۔ بہرحال جڑے ایتھے لاگے آ کے حدیث دے مطابق بیٹھے ہو، صرف انہاں لئی دعا ہے تے مسافر دی دعا اللہ رد نہیں کردا۔ میرے مولا جڑا جڑا ایتھے تیری رضا واسطے محفل اور مسجد اور حدیث اور قرآن دے ادب نو اس دا خیال رکھ دیا ہویا اچھے انداز نال بیٹھا ہے، اللہ پاک اس بندے نو رمضان دا مہینہ بھی نصیب فرما اور رمضان دے مہینے اندر مکہ اور مدینہ بھی نصیب فرما۔ صرف اینا بندیاں نو جڑے ہاؤس دے اندر بیٹھے ہو، باقی جڑے باہر نے اللہ تے انہاں دا معاملہ ہے، وہ اپنی مرضی نال بیٹھے نے، کیونکہ انہاں نو قرآن حدیث وہ بعد دے اندر ہے، وہ باہر بیٹھے رہ۔ میرے ذمے بھائیاں نے موضوع لایا بیٹی دی عظمت۔
میں انتہائی اختصار نال تواڈے سامنے یہ رکھنا ہے کہ بیٹیاں اللہ پاک دی عطا ہے تے بیٹی نال پیار کرن والا بندہ اودی شان کی ہے، اللہ پاک انہوں مقام کنا دیندا ہے، عظمت اور شان کنی دیندا ہے۔ بڑی محبت نال اور پیار نال چند باتاں سن لو، میرے تو قبل بہت سارے خطباء بیان کر گئے۔ خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ اصل بیان کر گئے، ان تے دعا ہونی چاہیے سی، 12 حصہ پانے پھر انشاءاللہ دعا کرنے۔ توجہ کیجئے، جن بھائیاں نے اہتمام کیتا ہے، محترم بلال بھائی دیگر رفقا، اللہ پاک سب دی کاوش قبول فرمائے۔ توجہ کرنا ذرا، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، اس مقام دے ترجمے تے غور کرنا۔ فرمایا زمین و آسمان دا مالک اللہ، زمین و آسمان دا نظام چلان والا اللہ، اللہ تے کلا جنوں چاہے بیٹے عطا کر دے، جنوں چاہے بیٹیاں عطا کر دے، جنوں چاہے بیٹے بھی دئی جاتا ہے، بیٹیاں بھی عطا کری جاتا ہے۔ یہ اللہ پاک دے اختیار نے، اللہ پاک دی دینے۔ اللہ اکبر۔ معاشرے دے اندر ایسے ایسے خاندان تے گھرانے نے جنہاں گھراں دے اندر کھان نو لبدا کوئی نہیں، پین نو لبدا کوئی نہیں، چجدا رہن نو لبدا کوئی نہیں۔ اللہ پاک نے 10 دیاں پتر عطا کیتے نے، او دی دینے، اور کنے ایسے جاگیردار نے، کنے ایسے نواب نے، کنے ایسے جناب والا مالدار نے جڑے ترلے لیندے پھر دینے۔ مولوی جی دعا کرنا، اللہ پاک نے ہر نعمت دیتی ہے، رب نے ہر دولت دیتی ہے، گڈیاں دا مالک بنایا ہے، ڈیریاں دا مالک بنایا ہے، کارخانیاں دا مالک بنایا ہے، ملازم تے نوکر جوکر ہر چیز اللہ پاک نے دیتی ہے، پر نہ کوئی بیٹا دیتا ہے تے نہ کوئی بیٹی عطا کیتی ہے۔ ملازم بڑے نے، رشتہ دار بڑے نے، دولت بڑی ہے، پر کوئی بابا کہہ کے پکارن والا کوئی نہیں، ابو کہن والا کوئی نہیں، پاپا کہن والا کوئی نہیں۔ دولتاں بڑیاں نے پر ماما کہہ کے بلان والا کوئی نہیں۔ اولاد رب نے نہیں دیتی، انہاں نو پوچھو نا اولاد دا قدر کی ہویا کردا ہے۔ باہر کہہ سونیو اے اللہ پاک دی دینے، او چاہے تے بڑے بڑے مالداراں نو محروم کر دیندا ہے، وہ چاہے تے بڑے بڑے ولیاں نو محروم کر دیندا ہے، نواباں تے چودھریاں نو محروم کر دیندا ہے، بڑے بڑے رمبیاں نو محروم کر دیندا ہے۔ او دیاں مرضیاں نے، اور تیاں دیوے پت دیوے اس دی رضا، او کچھ بھی نہ دیوے
انہوں کون پوچھے گا اور تیاں پت یارو موتی انمول نے اے سارے اختیار ساڑھے اللہ کول نے اے اللہ پاک دیاں عطاواں اے میرے رحمان دیاں دینا نے ادھر میرے والے کے آجے سوڑیو پر یاد رکھنا اوے بیٹے اللہ پاک دی نعمت ہوندے نے بیٹیاں اللہ پاک دی رحمت ہویا کر دیا نے تے بیٹیاں میرا رحمان کسی عام نو نہیں دیا کردہ جدے تیمان ہوندائے جدے نال پیار ہوندائے جدے نال محبت ہوندیا نے میرا مالک اس بندے نو بیٹیاں عطا کردہ ہے میں قربان جاواں پھر جیڑا بندہ بیٹیاں نال محبت کردہ ہے میرے نبی نے اودے بارے فرمایا ہے حضور فرماتے نے جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں دیتیاں نے اور تیاں والیو اور بیٹیاں والیو امی بردے بھائیو ذرا دل تھام کے گل سنیا جے تنگ آ گیا ہونے گا دنیا دے میڈیا تو اور تنگ آ گیا ہونے گا دنیا دیا گلاں سن دیا تیاں نہ لوگ جویں دا برتاؤ کر دینے اک تھک گیا ہونے گا سسرال والے جویں دا برتاؤ کر دینے اک تھک گیا ہونے گا دل تے بندے دا آپ دیدہ ہوئی جان دینا پر آنا آج میں دنوں حضور دا فرمان سناوا تیرا دل خوشی نال باغ باغ ہو جائے حضور کریم فرمان دینے فرمایا جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں دیتیاں نے محبت کر دے پیار کر دے اللہ پاک اس بندے دے جہنم دی اگ نو حرام کر دیندا ہے میرا مالک اس بندے نو جہنم تو بچا لیندہ ہے ایک انعام اور دوسرا انعام سنیا دے ذرا حضرت جابر بن عبداللہ بیان کر دے رہے اسی نبی پاک دے لاگے بیٹھے ہیں حضور فرمان دے رہے فرمایا او میرے دیوانے او میرے نوکرو فرمایا جس بندے نو اللہ 3 بیٹیاں دیتیاں نے محبت کردہ پیار کردہ ہے فرمایا اللہ پاک اس بندے نو بدلے دے اندر قیامت نو جنت عطا کرے گا ایک دیوانہ مجمع چو بولے ہے تے بول کے کہنے لگا سونیا کہ آج نو رب نے 2 تیاں دیتیاں نے کیا اللہ انہی جنت دے گا حضور فرماتے نے فرمایا ہاں دیوانیاں اللہ پاک انہی جنت دے گا تے ایک دیوانہ ہے جو دور بیٹھا ہوئے تے ہولے ہولے ٹردہ حضور دے قدماں چے آ بیٹھے تے آکے آندے آقا اے دسونا کیا جنو رب نے ایک بیٹی دیتی ہے کیا میرا مالک انہی جنت دے گا حضور اینج مسکران دینے پہ تبسم فرمان دینے پہ آپ فرمان دینے ہو دیوانیاں ہاں میرا رب انہی جنت عطا کر دے گا اور بیٹی ایک کووے بدلا جنت بیٹیاں 10 ہون 8 ہون 7 ہون بدلا اللہ پاک نے جنت بنایا اور بیٹیاں نال پیار کری سونیا محبت کری جدر میرے والوے کھیا دے ایک دور سی دور جہلیت دا دور دی جدوں لوگ اپنیاں بیٹیاں نو زندہ دفن کر دیندے سن اپنیاں تھیاں نو زندہ درگور کر دیندے سن او دور تے دور جہلیت سی نا آج دے دور دے اندر بھی اے علاقہ نوشہرہ علاقہ ضلع نوشہرہ ہے سنیو اس علاقے دے اندر ایک باپ تے باپ نے معصوم کلی نو اس معصوم پھول نو اس اللہ دی دتی رحمت نو آپ اپنے اپنا نال گڑا کھو دیا ہے گڑے دے اندر سوٹ دیتا اس بچی نو اے جنابے والا زندہ بیٹی نو سوٹ کے تے اتے مٹی پا کے غائب ہو گیا ہے
مٹی پا کے تے آپ نکل گیا ہے علاقے دی اندر کسے نے ویکھ لیا ہے رولا پہ گیا ہے شور پہ گیا بزرگوں جوانوں ریسکیو والے آ گئے انہاں آ کے جناب والا اس گڑے نو کھوتی ہے تے اس معصوم پھل تے کنی نو زمین وچوں نکالے ہے لے کے ہسپتالاں چ پہنچایا گیا ہے ہسپتال دے اندر علاج معالجہ کیتا گیا ہے تے رب رحمان جنوں رکھے اور جنوں رب بچاوے انہوں مار کوئی نہیں سکدا جنوں رب مارے انہوں بچا کوئی نہیں سکدا ادھروں جناب والا اس بچی دا علاج کیتا گیا ہے تے بچی بالکل زندہ بچ گئی ہے اللہ نے اودیاں ساواں ٹھیک رکھیاں نے اور لوگوں ایک پاک فوج دا نوجوان آیا ہے پاک فوج دا جوان آیا اس بچی نو ویکھی ہے تے اکھاں ڈور بیٹھا ہے رو بیٹھا ہے تے اج بیٹی نو سینے نال لا کے کہن لگا لوگو اس بچی نو کوئی بندہ لا وارث نہ سمجھے نہ سمجھیا جے دا باپ کوئی نہیں میں اس بچی نو اپنی بیٹی بنا لے آئے انہوں میں اپنے گھر لے جاواں گا میں اس بچی دی پرورش کراں گا میں دے لاڈ اٹھاواں گا میں دے ناز اٹھاواں گا میں دے نخرے اٹھاواں گا میں دی تربیت کراں گا میں دی کفالت کراں گا میں دے نہ محبت کراں گا اس بیٹی نو میں اپنے سینے نال لگا کے اپنے گھر لے جاواں گا اس نوجوان نے انج روندے آپ دی اکھاں نال اپنی بیٹی نو چومدیاں سینے نال لے کے گھر نو چلا گیا ہے ایسے ایسے لوگ بھی ایڈ سنیو ادھر میرے والے ویکھیا جے پاک فوج اور دنیا گلاں کر دی اس پاک فوج دے خلاف لوگ بڑیاں بڑیاں زبان درازیاں کر دینے اور بڑے بڑے زبان اور ایسی ایسی نوجوان بھی پاک فوج دے اندر رہنے سنیا جنہاں اللہ پاک نے ایویں دا دل دیتا ہے ایویں دا جگر دیتا ہے ایویں دا حوصلہ دیتا ہے اور جتھے پاک فوج دے جوان پاکستان دیاں بیٹیاں تے بہناں دی عزت دے محافظ عظمت دے محافظ عصمت دے محافظ با پردہ رکھن دے محافظ نے سنیا اوتھے نہ بیٹیاں جنہاں نو لوگ لاوارث سمجھ کے سٹ کے چلے جاندے نے انہاں نو بھی سینے نال لا کے انہاں نو گھراں چ اپنی دھیاں بنا کے لے جان والیاں طریقاں بھی دراندے نے سنیا اج حوصلے نال سونا ہے بالکل ٹھیک اپنا کاروبار کرنا ہے راتاں نو سونا ہے تے پاک فوج دا جوان بارڈر تے کھلو کے پیرے داری کر دے اپنی جان تیلی تے رکھ کے سر تے کفن بنے اے بھی تے کسے ماں دے لال نے نا اے بھی تے کسے باپ دے پتر نے نا اے بھی تے ماں دا جگر نے نا اے بھی تے کسے ماں دے جمے نے نا اس ماں دی عظمت نو سلام ہے جس ماں نے اپنے بیٹے نو پاکستان دی پکا واسطے جناب والا بھیجیا ہے اس ماں دی عظمت نو سلام ہے جس نے اپنے بیٹے دی قربانی دیتی تے پاک فوج اندر بھیج دیتا ہے اور سرحداں تے کھلو کے اور پاکستان دی چوکی داری کرتے نے پاک فوج تے زبان نہ کھلیا کر قربان جاواں گل سنیا جے گل دور نہ نکل جائے یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور غور کرے آجی درہ آؤ میں تنون نبی پاک دا قول فرمان سنا گل اختتام والے پاسے لیا حضور پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور فرمان دینے فرمایا جس بندے نو اللہ نے دو بیٹیاں دیتیاں محبتاں کر دے پیار کر دے تربیت کر دے حق دین دے بیٹی دا حق صرف مال نہیں ہوندا بیٹی دا حق صرف پلاٹ نہیں ہوندا بیٹی دا حق صرف مکان نہیں ہوندا بیٹی دا حق صرف دکان نہیں ہوندا اور بیٹیاں نو ایویں حق دینا چاہیے
فرض عین سنیا اے جناب والا واجب تے پہلا دینا چاہیے میرے چنوں تے مکھنوں بیٹیاں بہناں والے گل سنیا جدرا اور بیٹی دا حق اے وی اپنی بیٹی نو قرآن دی دولت دے اپنی بیٹی نو حدیث دی دولت دے اپنی بیٹی نو نماز دی دولت دے اپنی بیٹی نو حیات دی دولت دے اپنی بیٹی نو پردے دی دولت دے اپنی بیٹی نو توحید دی دولت دے اپنی بیٹی نو سنت دی دولت دے اپنی بیٹی نو حیات دا ترس دیندا دیا کر میریاں بیٹیاں بہناں سن رہیاں نے میں تلا لواں گا دی بیٹی ہو بہنوں اللہ نے شان بڑا بنایا ہے اللہ نے مقام بڑا بنایا ہے اللہ نے عزت بڑی بنائی تیرے باپ نو تیرا محافظ بنایا ہے تیرے بھائی نو تیرا محافظ بنایا ہے تیرے جنابے والا بیٹے نو محافظ بنایا ہے تیرے خامد نو محافظ بنایا ہے ویکھی دنیا دے چکراں تے آ کے کسے تے گفٹ تے لالچ تے آ کے ویلنٹائن ڈے تے جنابے والا بے حیائی والے کلچر دے لالچ تے آ کے اور کسے دے موبائل دے لالچ تے آ کے کسے دے پھول تے فلاور دے لالچ تے آ کے کسے دی سستی چاکلیٹ دے لالچ تے آ کے کسے دے ڈریس گفٹ دے لالچ تے آ کے کسے دے پروٹوکول دے لالچ تے آ کے ویکھی اپنی حیا نو داغ نہ لگاویں اپنے آپ دی اپنی حیات دا سودا نہ کر بئی اپنی عصمت دا سودا نہ کر بئی اپنی عزت نو نیلام نہ کر بئی تیرا اصل محافظ باپ بیٹا بھائی تے خامد ایو ہویا کر دینے ایوے غیر محرم تے چکرہ چے تیرے نال پیار نہیں کردہ حوث دا پجاری ہے تیرے نال اصل پیار تیرا باپ کردہ بیٹیوں یونیورسٹی کالج اور دیگر جگہ تے جان والیوں بیٹیوں تے بہنوں ویکھنا کسے تے چکر چے آکے اپنے بڑھے باپ دی پگڑی نہ دو گھیر دینا بڑھے باپ دی سفید چادر نو داغدار نہ کر دینا عزت دا خیال کرنا عظمت دا خیال کرنا میرے والوے کو ذرا غور کرو بیٹیاں نو آکے بھی دیا کرو انہاں نو پڑھدا سکھایا کرو انہاں نو جنابے والا حیا نہ نظر انداز کرنا شادی کا دن ہے بیٹی ہے بہنا ہے بیوی ہے یہ ہے فلاں ہے ہماری خواتین ہے شادیاں کیڑا روز روز ہوندیاں نے کوئی گل نہیں بے پردہ ہو گئیاں نے کوئی گل نہیں پردہ اتر گیا کوئی گل نہیں پیرا جہال ہے کوئی گل نہیں ولیمے دا موقع کوئی گل نہیں براب دا موقع کوئی گل نہیں کوئی جنابے والا غیر محرم آئے کوئی گل نہیں کیڑا شادیاں روز روز ہوندی نہ نظر انداز نہ کرنا سختی کرنا پردے میں بالکل سختی کرنا پردے میں نظر انداز نہ کرنا لچک نہ پیدا کرنا نرمی نہ کرنا بیٹی کو پردہ دینا بہنہ کو پردہ کروانا بیوی کو پردہ کروانا ماں کو پردہ کروانا سختی سے کروانا ڈانٹ کے کروانا حکمر کروانا پردے تو بغیر عورت دی قدر تے قیمت نہیں ہویا کر دی عورت سستیاں عورتاں بے پردہ ہوندیاں نے جنہ دی عزت نہ ہوئے جنہ دی عصمت نہ ہوئے جنہ دی عظمت نہ ہوئے وہ سستی قسم دیاں عورتاں بداری قسم دیاں عورتاں بے پردہ آیا کر دی خاندانی عورتاں اللہ اکبر قرآن حدیث تے چلن والی عورتاں بے پردہ نہیں ہویا کر دیاں رب نے رحمت بنایا ہے بیٹی نو رحمت بنایا ہے اللہ اکبر قیمتی سامان دیاں رانیاں انہاں نو پردے اندر رکھنا گل سنیا تے ذرا بیٹیاں نال پیار کرن والا بندہ بیٹیاں نو حق دین والا بندہ اور بیٹیاں نال محبت کرن والا بندہ اللہ پاک اس بندے نو جنت بھی دے گا اور جنت اندر میرے آقا دا گوانڈ بھی دے گا حضور فرماندے نے فرمایا او بندہ اج میرے نال ہوئے گا جویں اللہ نے دو اگلا اکٹھیاں بنائیاں نے غور کریا جے محبت
محبت نال اور جان دیو تیاں نہ کر کے میرا رحمان کدے کدے ازما بھی لیتا ہے ازمائشاں بھی آ جاندیاں نے اے دور امتحان دے بیٹیاں والے واسطے دنیا دی رشتے ویکھن لسٹاں لے کے اوندے نے لوگ کمی بن کے اوندے نے لوگ اور منگتے بن کے اوندے نے لوگ ہمیں جہیز میں یہ بھی چاہیے پلاٹ چاہیے مکان چاہیے دکان چاہیے گاڑی چاہیے بنگلہ چاہیے یہ چاہیے وہ چاہیے ہمیں 500 جی 500 افراد لے کے آئیں گے برات میں ہم جناب والا یہ ڈش کھائیں گے یہ نہیں کھائیں گے کھانا ہماری مرضی کا لوگ ہماری مرضی کے میرا جال ہماری مرضی کا فلاں رسم ہماری مرضی کی دودھ پلائی ہماری مرضی کی اور جناب والا جوتا چھپائی ہماری یہ تو وہ تو فلاں بڑے بڑے رسماں نکل آئیاں نے بڑے بڑے چکھڑ نکل آئے نے اور بیٹیاں والے واسطے ازمائشاں ہویا کر دیا نے امتحان ہویا کر دے اور پھر تے ہی بس نہیں سنے ہو دنیا براتا نال جاندی ہے شادی نال جاندے نے لوگ کھانا بنیا ہے لوگ کھانا کھا بھی جاندے نے نقص بھی کٹ آوندے نے عیب بھی کٹ آوندے نے نوجوان آئے ہو میں ایک ترلا لے جاواں کدے کسے دے گھر جاویں کدے کسے دی دھی دی شادی تے جاویں کدے کسے فنکشن تے جاویں خدا را کدے کسے دے کھانے چ عیب نہ کڈیا کر نقص نہ کڈیا کر کھا بھی جانا ہے نقص بھی کڈونا ہے عزت دا تماشا بھی بناونا ہے اور تو نہیں جاندا تو تے ایک وقت دا کھانا کھا کے آیا ہے کچھ کھاتا ہی تے کچھ ویران کر کے آ گیا ہے اور تو نہیں جاندا اس ایک وقت دے کھانے دے پیچھے باپ دی کمر جھک گئی ہے بوٹے باپ نو سفید وال آ گئے نے بیٹی نو ٹورن لی کھانا بنایا ہے اللہ اکبر ساری عمر دیاں کمائیاں لگ گئیاں نے تاں جناب والا کھانا بنیا ہے تو ایک وقت دا کھانا کھان جانا ہے تو دے چوی نقص کٹ کی آ جانا ہے اور کدے کسے دا کھانا نیند کے نہ آیا کر کسے دی بیٹی نیند کے نہ آیا کر کسے بیٹی والے دے گھر جا کے نقص کٹ کے بے عزت کر کے نہ آیا کر لگ پتا جاندائی جدو اپنیاں جمیاں تے کو نقص کر دے جدو اپنیاں جمیاں نو ٹوریے تے پھر دنیا آوے عیب کٹ کے جاوے پھر لگ پتا جاندائی کہ کسے دی تھی پہن دے نکاح دے موقع تے جا کے نقص کٹیے تے کی بندائے اللہ اکبر اس واسطے کسے نو تانا تے مینا نہ مارے کر بیٹیاں والے ہو اے بھی ازمائش ہویا کر دی اللہ پاک دی طرفوں پر صبر کرنا ہے حوصلہ کرنا ہے دل نہیں ہارنا ادھروں جنابے والا ادھر وڈی ازمائش کی ہو سکتی ادھروں بیٹی دا نکاح ہے رشتے دار آ گئے برات آ گئی ہے مٹھائیاں جلدیاں نے پئیاں نکاح ہو گیا مبارکاں جلدیاں نے پئیاں ہر کسے دے چہرے تے مسکراہٹاں تے جدی بیٹی دا نکاح ہے لوک لوک روندا ہے پیا بوک بوک روندہ ہے پیا لوگ آندے نے بڑا پہلوان ہے اے بڑا جیدار ہے اے بڑا چودری بندہ ہے اے بڑا نواب بندہ ہے اے بڑے جگرے والا بندہ ہے انہوں کدے روندیاں نہیں ویکھیا انہوں کدے آپ دی داؤندیاں نہیں ویکھیا آج بیٹی نو ٹورن لگی ہے رخصتی دا ویل ہے انج بیٹی دے سر تے ہاتھ رکھی ہے سینے نال لایا تے چیخاں مار کے رون لگ پہ ہے بیٹی نو نالے جناب سینے نال لایا نالے روئی جاندے پیا تے بیٹی آندی ہے بابا آج کیوں روتے ہو بابا آپ ہی تو کہا کرتے تھے میں اپنی بیٹی کو عزت سے جناب
رخصت کر لوں میں بالکل سکون سے ہو جاؤں گا، میں اطمینان سے ہو جاؤں گا۔ بابا اج باپل دا ویڑا چھڈ چلیاں، بابا دا آنگن چھوڑ چلیاں، بابا اج تے میں رخصت ہو چلیاں، بابا آج کیوں روتے ہو؟ تے باپ دیاں آئی نکلیاں رو کے کہہ لگا بیٹیے میں تیرے پیچھے ہر دولت پہنچا چھڑیے، جنہیں جوگا سن ود کے پہنچائیے، میں گھبرایا نہیں، دل نہیں میں چھڈیا، پتہ نہیں کی گلے آج میں تینوں ٹورن لگیا تے دل ہار بیٹھا ماں، دل چھاڑ بیٹھا ماں، میرے کل اپنے آپ تے قابو نہیں ہو رہا، تینوں ٹورن لگیا، اج لگ دے جی میں میرے کل سب کچھ رخصت ہو چلی آئے، اج لگ دے جی میں تیئے ٹور چلیے، رونقاں نال لے چلیے، باہراں نال لے چلیے، بیٹیے آج میں دلار بیٹھا، لوگ میرے جیدار کہندے سن، آج میرے جی مک گئے نے، جگرہ ختم ہو گیا، تینوں ٹورن لگیا اور بیٹیاں جناب ٹورن لگیاں بھی، ماں باپ تے امتحان آیا کر دے، رحمت دیاں نے بیٹیاں سنیا، اللہ دی رحمت ہو دیاں نے دھیاں تے پرونیاں ہو دیاں نے، اللہ دی رحمت ہو دیاں نے دھیاں تے پرونیاں ہو دیاں نے، نہ شکوا کرن تقدیراں دا بڑا ماننا، نویراں دا بڑا ماننا، نویراں دا، ویریا بہناں نال لڑدا رہنا ہے، بہنوں ستاندا رہنا ہے، اللہ اکبر، اور بہناں نو ویراں تے بڑا مان ہوندا ہے، ادھروں بہناں رخصت ہو رہی تے بہناں نے آکھیا مینوں ویر نال ملوا دیو، ویر نو لبیا گیا ہے، ویر لک کے روندا پیا، چھپ کے روندا پیا، بلایا گیا ہے، بہنا کہنے لگی ویرا آج کیوں رونا ہے پیا، آج تے میں ٹر چلیاں، لڑدا رہندا سے، ویر بول کے کہندے او تے بہن تے بھائی دی لڑائی تھی، آج ٹر چلیے تے ہمت ہی نال لے چلیے، اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، نہ شکوا کرن تقدیراں دا بڑا ماننا، نویراں دا بڑا ماننا، نویراں دا، ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، جٹ ڈولی چڑھ جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، ماں نال وفا کر دیاں نے، بابا لئی دعاواں
کر دیا نے بابا نے دعا کر دیا نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے برونیاں ہوندیاں نے دھیاں تے برونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے برونیاں ہوندیاں نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور تیاں نال پیار کر محبت کر انہاں نو تربیت دے تے دینی دے قرآن حدیث تے حیات تے پڑھ دے والا حق دے اللہ پاک بڑی خیر کرے گا میرا مالک انعام دیندہ ہے بیٹی نال پیار کرن دا اللہ پاک اس بندے تے جہنم حرام کر دیندہ ہے میرا مالک جنت دا حقدار بنا دیندہ ہے بندے دا عقیدہ توحید ہوئے بندہ ہوئے حضور دا نوکر نمازی ہوئے تے بیٹیاں نال محبت کرن والا ہوئے تیاں نو حق دین والا ہوئے اللہ پاک اس بندے نو جنت بھی دیندہ ہے تے جنت چے اپنے محبوب دا ساتھ بھی دیندہ ہے سبحان اللہ دے کہو نا اللہ پاک اس بندے نو جنت دے اندر حضور دا ساتھ بھی دیندہ ہے اللہ کو دعا ہے اللہ پاک سانو سب نو بیٹیاں بہناں نال محبت کرن دی توفیق دے وے بیٹیاں بہناں دے حق دین دی توفیق عطا کرے تیاں پہنا جنہاں نو رب دتیاں نے اللہ پاک انہاں نو اپنے گھراں چ سکھی رکھے اللہ تیاں نو دکھ نہ ہون دے وے رب انہاں نو ہمیشہ صدا سکھی رکھے اللہ انہاں نو نعمتاں نال نوازے رزق نال نوازے سکون نال نوازے اللہ کو دعا ہے اللہ جو سنایا عمل دی توفیق دے تفصیلاً پھر کسی لئے بات کرانگے اللہ حاضری قبول فرمائے کمی پیشی مالک درگزر کرے وما توفیق الا باللہ آج دا پروگرام مکمل تھانوں مدثر اسلامک سینٹر بھائی شفیق صاحب بھی آئے نے اتھو مل جائے گا ضرور استفادہ کرو یاسین اسلامک سینٹر دیگر دوست احباب آئے نے اتھو حاصل کرو اللہ پاک ان بھائیاں دانا بھی قبول فرمائے ساؤنڈ والا بھائی بڑا اچھا ساؤنڈ اللہ برکت دے انتظامیہ دی محنت اللہ قبول فرمائے دعا کرو بھائی یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید میرے مالک اسی گناہگار ہاں خطاکار ہاں سیاکار ہاں اللہ اپنی رحمت نال گناہ معاف کر دے اللہ ساڑے گناہ نیکیاں اندر تبدیل فرما میرے مولا اللہ سانو تو اپنے کرچے بہنا نصیب کیتا ہے میرے مولا نجات دا سبب بنا اللہ جنت الفردوس دا ذریعہ بنا ساڑیاں نمازاں ساڑے ٹوٹے جائے عمل اللہ قبول کر لے میرے مولا کریم ساڑے بیماروں صحت عطا کر دے اللہ پریشانہ دی پریشانی دور کر دے جن کو اولاد نہیں اللہ پاک انہوں صالح اولاد عطا کر دے جنہ بہنہ دے بھائی نہیں اللہ نیک ویرے نصیب کر دے میرے مولا جنہوں نے اولاد دیتی اللہ نیک بنا ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا فرما بردار بنا دیندار بنا
اتنے کئی ایسے آئے نے کسی دی والدہ کسی دا والد فوت ہو گیا ہے میرے والد محترم وفات پا گئے اللہ پاک جن جن دے ماں باپ فوت ہوئے رب جنت الفردوس عطا فرما میرے مولا ہر بیماری مصیبت تنگ دستی محتاجی ذلت رسوائی چوری ڈکیٹی آسے تو اللہ محفوظ فرما بری موت قبر شدیاں سختیاں جہنم دے عذابات محفوظ فرما نظر بد جادو ٹونا آسان دے سبکینے بغض دشمن مخالف دی شرارت جنات دے شرط جادوگر دے شرط اللہ محفوظ فرما اللہ پاک غروب تکبر لارے تمہیں دکھلاوے ریاکاری نیک عمال دی تباہی نعمت دے زوال تو اپنی ناراضگی والے ہر کم تو محفوظ فرما میرے مولا سب دیاں نیک مراداں پوریاں فرما ساڑے بھائی بلال دیگر علماء طلباء منتظمین اللہ پاک سامعین سب دی محنت و محبت کاوش قبول کر کے ذریعہ نجات بنا الہ العالمین جو سنیا سنایا عمل دی توفیق نصیب کر دے سب دے دلان دیاں نیک آرزواں پوریاں کر دے ہر معاملے چیسا تیرے محتاج ہاں ساڑی مدد فرما کئی دوست کاروباراں تو پریشان اللہ برکت نصیب کر دے محتاج نہ کر تنگ دست نہ بنا اللہ برکتاں تے خیراں تے بہاراں نصیب فرما ربی اغفر ورحم انت خیر الراحمین ربنا تقبل منا کچھ دیاں باتاں دل اندر نے تو دلانوں بھی جاننا ہے اللہ بھی پوریاں فرما صلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلا آلہ اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین